अरे ब्रह्मशी तालान कंते निखा बेचरा انا مجلس سيدي استاذ عبد الخالق فراد گودی نوشین کمرانی بس سنو صرف قصر نہ مسئلے دا تو واپس سن سنگ دار قصر تا اللہ والا وجل دا سن دار سنگ تا پرفاس پی نے کیو تے قصر سی او دیلی جی دا تو بجا کو چولا
ولا